عرشِ رگتن. حضرات ایک اعلان سن لو، تین شعر رہ گئے. دلہن ویلا جواب، واہ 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 واہ، دلہن ویلا جواب، دلہن ویلا جواب، دلہن ویلا جواب، دلہن تنا زہرا، ایک بکریاں چراون والے دی شادی ہو جاوے نا تے اون دے وچار پنڈ چ گمری نکل پوندے. ہاں جی بالکل، میں تانوں ایڈی وڈی شادی سنی دا میں، تسی کنجی جے بیٹھے ہو. سبحان اللہ، ہاں ایڈی وڈی زہرا تے علی دی شادی، وڈے گھر دی شادی ہے، وڈے گھر دی شادی ہے، واہ واہ تے بڑے ہی وڈے گھر دی شادی ہے. تو انج کر کے نہ بہ، تھوڑا جیا محسوس کرا کہ میں سرکار دی داماد دی شادی شامل ہاں. دلہن تے دلہا دوویں وارس نے دو جہاں، سبحان اللہ، دلہن تے دلہا دوویں وارس نے دو جہاں دے، دلہن تے دلہا دوویں وارس نے دو جہاں دے، اپنی تھاں نواب، اے اپنی تھاں نواب، او اپنی تھاں نواب، اے اپنی تھاں نواب، دلہن دا نائے زہرا، دلہا ابو تراب، دلہن ویلا جواب، وارث نے دو جہاں دے، او اپنی تھاں نواب، اے اپنی تھاں نواب، دلہن دا نائے زہرا، دلہا ابو تراب، دلہن ویلا جواب. دو سبسکرائب کیجئے نعت کی بہار چینل کو، اور لیٹسٹ اپڈیٹ کے لیے بیل آئیکن کو لازمی پریس کیجئے تاکہ آنے والی نئی ویڈیوز کی نوٹیفیکیشن آپ کو مل سکے.